ساڈے قائد نے ہمیشہ ہر ظلم دے خلاف گل کی تھی اور اساں داتا علی اجمیری دے سامنے کھڑے ہو کے وعدہ کیتا سی کہ ہر ظالم دا حد روکاں گے، ہر ظالم دا حد روکاں گے۔ علماء بیٹھے سٹیج تے کہ فتح بیت المقدس دے موقع تے انہاں عیسائیاں عالماں نے اور انہاں دے حاکماں نے اور جڑے بیت المقدس دے اندر قلعے دے اندر لوگ سن، انہاں نے ایک شرط رکھ دیتی کہ اسی شہر دیاں چابیاں اس وقت تک نہیں دیں گے جو تک تہاڈا حاکم وقت یعنی تہاڈے خلیفہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نہیں تشریف لے آندے۔ تے پھر شاعر کہندا کہ دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے۔ انہاں عیسائیاں یہ شرط رکھی سی کہ جدوں تک تہاڈا حاکم وقت نہیں آندا اسی یہ چابیاں تانوں نہیں دیندے۔ میں دیکھ رہا سا، دیکھو مظلوم ہے، وہ کسی بھی جگہ تو ہوئے، کسی طرح دا بھی ہوئے، ظالم ہے، اس دا کسی طریقے نہ تعلق نہیں ہوندا، اسی ہر ظالم دے خلاف ہاں۔ اتھے انہوں نے یہ شرط رکھی، حضرت عمر ادھروں چل پے بیت المال تو اونٹنی لئی اور کچھ زیادہ راہ لیا تے غلام نو لے کے چل پے۔ خان صاحب تانوں اتھے ہزارے بیٹھ کے او بیبیاں او بہناں او مائیاں او پاکستان دے باسی پکار رہن کہ تسی آؤ مسئلہ حل کریے، تے تسی کیڑی ڈھیٹ مٹی دے بنے ہو کہ تانوں وہ پکار رہا، پھر تسی اپنے وزیر بھیج دیو، پھر وزیر بھیج کے تہاڈا وزیر کہندا کہ وہ آئیں گے اور آپ دیں گے کیا؟ میرا خیال ہے مظلوم نال قیامت تک جتنی دنیا گزر چکی اس طرح دی چول گل کسی نے نہیں کیتی ہونی کہ او آئے گا تے تسی دیو گے کہ اوئے او ظالموں سارا کچھ دے چکے ہیں۔ انہاں دے کول جو ہے سی ایک رشتے تو ود کے ماں بہن بھائی دے رشتے تو ود کے کیڑی شے ہوندی جڑا او ذبح کرائی بیٹھے تسی انہاں کو منگدے ہو، تسی سانو کی دیو گے؟ تانوں کی چاہیدا اور تانوں اور کی چاہیدا اس قوم کولو؟ بجلی آٹا مہنگا سب کچھ خون نچوڑ لیا جے، کی چاہندے ہو اس قوم کولو کہ مر جاوے؟ کی چاہندے ہو کہ انہاں مظلوماں کو پوچھ دیو کہ خان صاحب آن گے اور اسی انہاں نو دیو گے کی؟ یقین جانو میرا کلیجہ پھٹ گیا جدو میں سنیا کہ وہ خاتون کہندی کہ میرے گھر ہن مرد جنازے اٹھانا والے کوئی نہیں، اسی عورتاں نے جنازہ اٹھانا، تسی انہاں کو پوچھ رہے ہو سانو کی دیو گے؟ وہ تانوں کی دے سکدے ہیں؟ وہ خدا دا خوف کرو، کوئی اللہ کولو ڈرو، وہ تانوں مزید کی دین؟ بھراؤ سن انہاں کول تک کچھ بھی نہیں بچیا، انہاں دے سارے رشتے چلے گئے۔ خدا دا خوف کرو، انہاں دی گل سنو، انہاں دے نال جا کے کھلوو۔ اور میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میں انہاں لوگوں واسطے گل کر رہا جنہاں نو ہجے بھی ظالمہ دی نشاندہی نہیں ہوئی۔ میرے آقا و مولا نے فرمایا جڑا ظالم نو جاندے ہوئے اون دے نال چلیا قیامت والے دن او بھی اس دے نال کھڑا ہوئے گا۔ جس نے ظالم نو قوت دیتی اور کسی طریقے نہ بھی دیتی، او ووٹ نہ دیتی، او سپورٹ نہ دیتی، او آکھیا کہ جی یہ ریاست مدینہ دا نعرہ لاندا اور ریاست مدینہ دا والی تا غلام نو لے کے تے اونٹ نو لے کے بیت المقدس دی جانب چل پیا کہ جناب وہ اس شرط دے دین چابیاں کہ تسی آؤ، آپ نے فرمایا میں آ رہا۔